بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے، جو پوری کائنات دا داتا گنج بخش غوث اعظم بگڑیاں بنان والا، جو ڈبیاں تارن والا ہے، جو ازل تو اکیلا ہے اور ہمیشہ تک اکیلا رہے گا۔ قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام سید الاولین والآخرین، امام المجاہدین، امام المرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تہاڈے اور میرے پیر و مرشد، ساڑے دلاں دی بہار، ساڑے دلاں دی رونق، ساڑے دلاں دا چین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے۔ حضرات ذی وقار، آج دا خطبہ جمعۃ المبارک رمضان المبارک دے عظیم الشان مہینے دے اندر رمضان دا الحمدللہ چونکہ پہلا خطبہ جمعۃ المبارک ہے، آج دے خطبے دے اندر انشاءاللہ اللہ دی بے مثال، لا زوال، لا جواب اور معجز کتاب قرآن مجید دے حوالے نال گفتگو کرن دا ارادہ رکھنا۔ کیونکہ قرآن دا اور رمضان دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق ہے۔ ہر دور دے اندر اللہ نے انبیاء کرام نو جو بھیجیا ہے، اس دور دے مطابق ہی معجزات عطا کر کے اللہ نے نبیوں نو بھیجیا۔ سیدنا موسیٰ علیہ السلام نو اللہ نے بھیجیا ہے، تو انہاں دے دور دے اندر جادوگری جو ہے بڑی عروج تے سی۔ جادوگری دے بڑے بڑے مرکز سن، جادوگری سکھن اور سکھان دے اندر بڑا فخر کیتا جاندہ سی۔ حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر جڑا بندہ جادوگری زیادہ جاندہ سی، وہ بادشاہاں دے اونا زیادہ قریب ہویا کردہ سی، اور بادشاہ بھی اس دور دے اندر جادوگرانوں بڑی عزت و تکریم دے نال نوازیا کر دے۔ اللہ نے جدو موسیٰ علیہ السلام نو تورات دے کے رسول بنا کے بھیجیا ہے، تو اللہ نے نال نال ایسے معجزات بھی عطا کیتے نے
کہ انہاں تمام معجزیاں نوں ویکھ کر کے بڑے بڑے نامور جادوگر اپنا ہنر اور فن بھول گئے۔ ایک میدان دے اندر انہوں نے اپنیاں لاٹھیاں سٹیاں تو سپ بن گئے۔ سیدنا موسیٰ علیہ السلام نے اپنا آسا سٹیا تو اتنا بڑا اژدہا بن گیا کہ تمام دے تمام انہاں چھوٹے سپاں نوں کھا گیا۔ اے جو معجزہ ویکھیا ہے تو تمام جادوگر جو سن اپنے آپ نوں کمزور اور عاجز سمجھن لگ گئے۔ اسی طرح سیدنا عیسیٰ علیہ السلام دے دور دے اندر ڈاکٹری طب اور حکمت دے علاج معالجے دے اندر ایک دوسرے تے بہت زیادہ فخر کریا کرتے سن۔ سیدنا عیسیٰ علیہ السلام دے دور دے اندر انہاں ڈاکٹراں نوں انہاں حکیماں نوں اپنے نسخیاں تے بڑا ناز اور فخر سی۔ سیدنا عیسیٰ علیہ السلام نو اللہ نے ایسے ایسے معجزے عطا کیتے کہ جتھے ڈاکٹران دی جو سند اور طبیباں دی دوائی اور حکیماں دی حکمت ماہران دے تجربے جتھے بند ہوندے سن اتھوں حضرت عیسیٰ علیہ السلام دے معجزے شروع ہویا کردے سن۔ مثال دے طور تے جڑا پیدائشی اندھا ہویا کردا نا حضرت عیسیٰ علیہ السلام اپنا ہاتھ جو ہے اندھے دی اکھاں تے پھیر دے تو اللہ پاک اس اندھے نو اکھاں عطا کر دیا کر دے۔ ان جڑا پیدائشی نبینا ہوندا او دا کوئی علاج ہی کوئی نہیں نا۔ جاؤ گل سنو ارشد بھائی، کوڑی او دے جسم تے ہاتھ پھیریا کر دے تو کوڑی دے جسم تے جو بھی بیماریاں ہوندیاں او بیماریاں تمام دی تمام ختم ہو جاندیاں۔ حضرت عیسیٰ نو اللہ نے معجزے عطا کیتے۔ اسی طرح نبی علیہ السلام دے دور دے اندر شاعری بڑی عروج تے سی، فصاحت اور بلاغت بڑی عروج تے سی۔ عرب دے لوگ اپنے آپ نو بڑا شاعر کیا کر دے اور بڑا ادیب سمجھا کر دے۔ انہاں دی نظر دے اندر عربی تو علاوہ سارے اجمی ہویا کر دے، اور اجمی دا معنی ہوندا گونگا، جنہوں بولنا ہی نہیں آندا۔ او دے نزدیک یہ ہے کہ ساڑھے عربیاں تو علاوہ ہور کوئی بول ہی نہیں سکدا۔ یہ عرب دے شعراء نے چیلنج کیتا سی کہ کوئی ساڑھی شاعری دا مقابلہ تے کرے۔ انہوں نے بڑے بڑے کلام لکھ کے، بڑے بڑے قصیدے لکھ کے اور بڑے بڑے انہوں نے شعر لکھ کے بیت اللہ دے نال ایک دیوار ہے اس دیوار تے لائے ہوئے نے کہ او دیوار دے نال لا کے پھر چیلنج کیتا ہویا ہے کہ ساڑھے اس شاعری دا کوئی جواب نہیں دے سکدا۔ ادھروں اللہ ذوالجلال دا قرآن نازل ہونا شروع ہو گیا، اللہ نے اپنا کلام نازل کیتا ہے تو حضرت علی المرتضیٰ نے او قرآن دیاں آیتاں نو لکھ کے انہاں شاعریاں دے نال لگا دیتا۔ بڑے بڑے شاعر آئے، انہاں نے ویکھیا اور ویکھ کے تے او حیران اور دنگ رہ گئے تے اتھے پتہ ہی حضرت علی نے کی لکھیا سی۔ ہن ذرا محبت نال قرآن سنیا جے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انا اعطیناک
الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ اکبر۔ جدو قرآن دی آیتاں نازل ہوئیاں اے پرچی تے لکھ کے بیت اللہ دی دیوار دے نال لگائیاں گئیاں۔ ہاں جی، میں قرآن دی آیت پڑھی سی کہ حضرت علی نے جو کلام لکھیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ جدو قرآن دی آیتاں لکھیاں گئیاں فوراً جڑا ہے شاعر اے لکھن تے مجبور ہو گئے ما ھذا قول البشر، ہو کائنات دے لوگو اے جڑا کلام لکھیا گیا ہے اے کسے انسان دا کلام نہیں ہو سکدا، اے بڑا قیمتی کلام ہے۔ اللہ اکبر۔ اللہ تے ایک دیہاتی دے سامنے امام اصمعی رحمت اللہ علیہ فرماندے نے انہاں دے سامنے قرآن دیا آیتاں پڑھیاں گئیاں فَلَمَّا اسْتَيْأَسُوا مِنْهُ خَلَصُوا نَجِيًّا۔ حضرت یوسف علیہ السلام جدوں جناب بنیامین نو اپنے کول رکھیا تے حضرت یوسف دے بھائی کہن لگے ساڈا باپ تے پہلے ہی بڑا معذور ہے، بڑا کمزور ہے، پہلے یوسف والا صدمہ جو لگیا ہے ہن بنیامین دا صدمہ بھی لگے گا تے ساڈا باپ کیتے جیندہ ہی نہ مر جائے، کیوں نہ ہوئے کہ انہاں نو جناب محنت ترلا کر لیے۔ ان محنت ترلا کرن واسطے آپس دے اندر سرگوشیاں کر رہے نے۔ ایک قرآن دیا آیتاں ایک دیہاتی دے سامنے پڑھیاں گئیاں تے اس وقت دیہاتی عربی دیہاتی بدو جڑا کہن لگیا اشہد ان البشر لا یقدروا علی مثل ھذا الکلام، میں گواہی دینا ہاں ایسا کلام کوئی انسان نہیں لکھ سکتا، ایسا کلام کوئی بندہ نہیں لکھ سکتا۔ اللہ اکبر۔ اللہ ایک کلام کسے انسان دا نہیں ہے، ایک کلام رحمان دا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے اللہ ذوالجلال نے ساری کائنات دے شعراء نو، ساری کائنات دے فصحاء ادباء خطباء علماء نو اللہ ذوالجلال نے چیلنج کیتا ہے، فرمایا قُلْ إِنِ اجْتَمَعَتِ الْجِنُّ وَالْإِنسُ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا۔ اللہ ذوالجلال نے فرمایا تسی بڑے بڑیاں گلاں کر دیو، بڑے بڑے دعوے کر دیو، اپنے آپ نو بڑا بڑا شاعر سمجھ دیو، اپنے آپ نو وڈے وڈے ادیباں دے اندر شمار کر دیو، اپنے آپ نو بڑے بڑے جناب فصیحاں دے اندر بلیغاں دے اندر شامل کر دیو۔ او عرب دے لوگو میں قرآن نازل کر رہا ہاں، اس جیسی کوئی کتاب لے کے آؤ، تسی جمع ہو جاؤ، تسی انسان بھی جمع ہو جاؤ، جن بھی جمع ہو جاؤ، ایک دوسرے دی مدد کرو نا، سارے دے سارے جمع ہو جاؤ، اس قرآن جیسا قرآن نہیں لے آ سکتے۔ اللہ ذوالجلال نے تے پورے قرآن دا چیلنج کیتا ہے۔ اگلے مقام پہ اللہ نے فرمایا ایک اور مقام ہے، اللہ فرماندے ہیں اگر پورا قرآن اس پوری قرآن جیسی جتے 30 سپارے نے، جدے اندر 540 رکوع نے، جدے اندر 6666 آیتاں نے، جدے اندر 114 سورتاں نے، اس جیسی کتاب اس جیسی کلام تسی نہیں لکھ سکتے، اس جیسا کوئی کلام نہیں لے کے آ سکتے۔ چلو انج کرو تواڈے واسطے میں سہولت بنا دینا وا قُلْ فَاتُوا بِعَشْرِ سُورٍ مِثْلِهِ مُفْتَرَيَاتٍ وَادْعُوا مَنِ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ۔ تسی پورا قرآن نہیں لے آ سکتے تے چلو انج کرو نا اس قرآن دے وچوں تسی 10 سورتاں منتخب کر لو، انہاں 10 سورتاں دی مثال کوئی لکھ کے وکھاؤ نا۔ اللہ اکبر۔ ایک اور مقام پہ اللہ نے پھر اور چیلنج کیتا ہے، اللہ فرما دینے اگر تسی پورا قرآن جیسی کتاب نہیں لے کے آ سکتے، اگر تسی 10 سورتاں بھی نہیں لے کے آ سکتے، آؤ میدان دے اندر فَاتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ
ان کنتم صادقین۔ اللہ فرماندے نے تسی اگر 10 صورتاں بھی نہیں لے کے آ سکدے فاتو بسورتن، ایتا دوزرتن جڑی تنوین ہے، اے تنوین دا معنی کثیرتن قلیلتن، یعنی بہت چھوٹی صورت لے کے آؤ، چند جناب ایتا جتنی صورت لے کے آؤ۔ انج سمجھو اللہ فرماندے نے میرے قرآن دی صورت کوثر جیسی کوئی صورت لے کے آؤ نا، نہیں لے کے آ سکدے۔ اللہ اکبر اللہ، بڑے بڑے شاعر ہون دے باوجود، اپنی عربیت دے ناز ہون دے باوجود، اپنے ادیب ہون دے ناز ہون دے باوجود، اپنے فصیح و بلیغ ہون دے فخر دے باوجود اللہ چیلنج قبول نہیں کیتا۔ کیوں چیلنج قبول نہیں کیتا؟ وجہ ایسی تصب دی اینک اتار کر کے جس نے بھی قرآن نو پڑھیا ہے وہ منن تے مجبور ہو گیا ہے اے کسے انسان دا کلام نہیں، اے رحمان دا کلام ہے۔ چیلنج قبول نہیں کیتا کسے نے۔ اللہ اکبر اللہ۔ تے آئیے توجہ کیجئے ذرا، اللہ اکبر۔ ایتے جناب ساڑھے معاشرے دے اندر ایک بندہ ایک کمپنی موبائل بنا دیئے، دوسری کمپنیوں دے مقابلے دے اندر ایک اور موبائل بنا دیں دیئے۔ سامسنگ آیا ہے، سامسنگ تو بعد آئی فون آ گیا۔ اللہ اکبر۔ جناب ٹویٹا لیا نے 2020 ماڈل گڈی کڈی ہے، نالی ہونڈا والے نے اس تو چنگی گڈی کر چھڑی ہے۔ اللہ اکبر اللہ۔ انسان دی بنائی ہوئی چیز دا مقابلہ کیتا جا سکتا ہے، رحمان دی بنائی ہوئی چیز دا مقابلہ نہیں کیتا جا سکتا۔ مثال دے طور تے آسمان کنے بنایا ہے؟ آسمان کنے بنایا ہے؟ بولو ذرا محبت نال، کیوں پریشان ہو گیا؟ آسمان کنے بنایا ہے؟ اللہ نے۔ آسمان رحمان نے بنایا ہے۔ اللہ آسمان جیسا بڑے بڑے لینٹر موجود نے، لیکن آسمان جیسا لینٹر کوئی نہیں بنا سکتا۔ سورج جناب اللہ نے بنایا ہے۔ اللہ اکبر۔ تے بڑے بڑے جناب روشنیاں موجود نے، سورج کوئی نہیں بنا سکتا، چاند جیسی کوئی روشنی نہیں بنا سکتا، ستاریاں جیسے جناب جھرمٹ کوئی نہیں لگا سکتا۔ اللہ اکبر اللہ۔ اے چاند، سورج، زمین، آسمان، ہاں جی اے جناب ستارے، اے پانی، اے آبشاراں تے اے جناب جھرنے، اے سب کچھ اللہ دی مخلوق ہے۔ اے اللہ نے انہاں نو پیدا فرمایا ہے تے اللہ دی مخلوق جیسی کوئی شے نہیں بنا سکدا۔ تے قرآن تے ہے بھی اللہ دا کلام، تے قرآن تے ہے بھی اللہ دی صفت، پھر اللہ دی صفت جیسی کوئی جناب کیویں بنا سکدا ہے؟ پھر اللہ دے کلام جیسا کوئی کلام کیویں بنا سکدا ہے؟ تاں اللہ ذوالجلال نے چیلنج کیتا ہے۔ اللہ فرماندے نے فاتو بسورۃ من مثلہ وادعوا شہداءکم ان کنتم صادقین۔ تسی سارے دے سارے جمع ہو جاؤ۔ اللہ اکبر اللہ۔ میرے کلام جیسا کوئی کلام نہیں بنا سکتے۔ اللہ اکبر اللہ۔ ہن سنیا جے اس قرآن دیاں کنیاں خوبیاں نے، اس قرآن نو اللہ نے کیڑیاں کیڑیاں عظمتاں دتیاں نے۔ تورات بھی اللہ دی نازل کردہ کتاب ہے، زبور بھی اللہ دی نازل کردہ کتاب ہے، اللہ انجیل بھی اللہ دی نازل کردہ کتاب ہے۔ اس زبور، تورات، انجیل کتاب اللہ نے قرآن کتاب اللہ بھی ہے تے کلام اللہ بھی ہے، دو خوبیاں قرآن دے اندر، اے اللہ دی کتاب بھی ہے، اے اللہ دا کلام بھی ہے۔ اللہ اکبر۔ اے دی ایک اور خوبی تے غور کریا جے، اللہ اے جناب جنیاں کتاباں آسمانی تورات زبور انجیل صحیفے اے اللہ ذوالجلال نے نازل کیتے نے، تے اللہ نے اونا قوماں نو آکیا تسی اے دی حفاظت کریا جے۔ مثلا تورات والیاں نو آکیا تسی تورات نو پڑھنا بھی ہے، اے دی حفاظت بھی کرنی ہے۔ انجیل والیاں نو آکیا تسی انجیل دی حفاظت بھی کرنی ہے۔ زبور والیاں نو آکیا تسی زبور دی حفاظت بھی کرنی ہے۔ اللہ اکبر اللہ۔ اے ساریاں دیاں ساریاں کتاباں آج تانوں ملن گیاں، مگر اے دے اندر تبدیلیاں پیدا ہو گیاں۔ اللہ اکبر اللہ۔ آج تانوں اس مسجد دے اندر جڑا قرآن ملے گا او دا نہ زیر تے زبر دے اندر فرق آیا ہے، نہ نقطے تے جزم دے اندر فرق آیا ہے۔
ہے او دا ایک حرف تک بھی کوئی نہیں بدل سکیا. کیوں نہیں بدل سکیا؟ پہلیاں کتاباں دی حفاظت اللہ نے قوماں دے ذمے لگائی ہے. اے قرآن دی حفاظت اللہ نے اپنے آپ ذمے لئی ہے. اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ فرماندے نے سونیا اے قرآن نو نازل بھی میں کیتا ہے تے حفاظت بھی میں آپ کرانگا. حفاظت اللہ ذوالجلال. اللہ فرماندے نے قرآن اسی نازل کیتا ہے, ایدی حفاظت دا ذمہ بھی اسی لیا ہے. حالانکہ تورات زبور انجیل آئی اینا ساریاں کتاباں دی ذمہ داری اللہ نے پہلیاں قوماں تے لگائی. اس قرآن دی ذمہ داری اللہ نے قوم تے نہیں لگائی, کسی انسان تے ذمہ نہیں لگائی, اللہ نے خود اپنے ذمہ لیا ہے. اللہ فرماندے نے قرآن دی میں قرآن دا اعجاز بنایا, اے قرآن دا وصف بنایا ہے کہ قرآن نو کوئی بدل سکدا. بولو بولو, کوئی بدل سکدا نہیں بدل سکدا. کیوں نہیں بدل سکدا؟ کیونکہ دی حفاظت ذمہ داری کنے لئی ہے؟ قرآن دی حفاظت کون کر رہا ہے؟ اللہ کر رہا ہے. پہلیاں کتاباں دی حفاظت قوماں کل نہ ہوئی, اللہ نے دی حفاظت آپ کیتی ہے. اللہ تے مقام دیتا ہے تورات زبور انجیل بھی ہے, تورات زبور انجیل بھی ہے. مولانا بشیر احمد عزیزی صاحب تاندلیاں منڈی والے انہوں نے انہاں جملیاں نو رمضان دے اندر ہی لکھیا تے میں نو واٹس اپ کیتے تے میں تنو سنا دینا, ایمان تازہ ہو جائے گا. میں نہ تورات زبور انجیل بھی ہے, تورات زبور انجیل بھی ہے, پر وکھرا شان قرآن دے. محبت نہ کہو سبحان اللہ. تورات زبور انجیل بھی ہے, پر وکھرا شان قرآن دے. رب چکے ذمہ حفاظت, اوہی گل جڑی میں کر رہا, رب چکے ذمہ حفاظتاں دا, رب چکے ذمہ حفاظتاں دا. اے فیصلہ پاک رحمان دے, تورات زبور انجیل بھی ہے. اللہ اکبر اللہ. ایک حرف تینے کیاں دا مل دی, ایک حرف تینے کیاں دا مل دی, نال عزت بھی بے پناہ مل دی, نال عزت بھی بے پناہ مل دی. قرآن شفا دا نسخائے, قرآن شفا دا نسخائے, نال نسخہ اطمینان دے. تورات زبور انجیل بھی ہے. اللہ اکبر. اے جڑا میں جملہ پڑھن لگیا وا, اے جملہ میں نو یقین ہے تہاڈا دل کرے گا سبحان اللہ کہتے. اے جملہ جناب بڑی محبت والا ہے. اللہ اکبر اللہ. ہوئی نازل, ہوئی نازل اے جس رات لوگو, ہوئی نازل انا انزلناہ فی لیلۃ القدر, ہوئی نازل اے جس رات لوگو, اس رات دی ہے کیا بات لوگو. ہوئی نازل اے جس رات لوگو, اس رات دی ہے کیا بات لوگو. ہے ہزار مہینے تو ود کے, ہے ہزار مہینے تو ود کے, نہیں حد بننا کوئی شان دے. تورات زبور انجیل بھی ہے, پر وکھرا شان قرآن دے. اللہ ایک اور جملہ محبت والا سنیا جے. جو سینے اس نو لاگے نے, جو سینے اس نو لگا گئے نے, سورب دی جگ تے چھا گئے نے. ایک باری اور کہو سبحان اللہ.
اوے عام دنوں دے اندر جڑا بندہ سبحان اللہ کہندا انہوں 90 نیکیاں ملدیاں نے قرآن دا لفظ ہے سبحان اللہ اے دے اندر 9 حروف موجود نے عام دنوں دے اندر جڑا بندہ ایک باری سبحان اللہ کہے انہوں 90 نیکیاں ملن تے جڑا روزیاں دے اندر کہے انہوں 70 گنا زیادہ ثواب ملدا محبت نہ سنیا جے اللہ اللہ جو سینے اس نو لگا گئے نے سو رب دی جگ تے چھا گئے نے سو رب دی جگ تے چھا گئے نے بھامیں کرسیاں والے لوگ وڈے بھامیں کرسیاں والے لوگ وڈے پر اچھا مرتبہ قاری قرآن دائے ہاں جی تورات زبور انجیل ویے اللہ اکبر میدان معاشر ہوئے گا اللہ ذوالجلال میدان معاشر دے اندر اپنے بندیاں دے وچوں انہاں خاص بندیاں نو بلانگے جنہاں نے قرآن نو پڑھیا ہوئے گا قرآن نو پڑھایا ہوئے گا قرآن نو یاد کیتا ہوئے گا قرآن نو سمجھا تے سمجھایا ہوئے گا اللہ ذوالجلال انہاں بندیاں نو اپنے میدان معاشر دے اندر اپنے جناب آواز مارنگے آکھن گے اے قاری قرآن کھڑا ہو جانا اے تو قرآن دیا ایتا پڑھدا جا اللہ اکبر کما ترتل فی الدنیا جی میں قرآن دیا دنیا دے اندر قرآن ایستا ایستا پڑھدا سے آج ایستا ایستا قرآن پڑھدا جا پڑھدا جا پڑھدا جا جنت دیا سیڑیاں چڑھدا جا جتے والناس دی سین مکے گی اوتے تک تیری جنت نام ہوئے گی اللہ قاری نو کہے گا اللہ اکبر اللہ ہوسی قاری نو حکم اج پڑھ دا جا ہوسی قاری نو حکم اج پڑھ دا جا پڑھ پڑھ کے جنت چڑھ دا جا پڑھ پڑھ کے جنت پہ چڑھ دا جا والناس تائیں ہے جا تیری والناس تائیں ہے جا تیری ملیا اجر پڑھان دائے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے اللہ اپنے قرآن دے اندر فرمان دینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ اکبر اللہ بڑے افسوس نال کہنا پہندا ہے آج دا مسلمان اس قرآن نو معمولی کتاب سمجھ بیٹھا ہے اس قرآن دی عظمت نو نہیں سمجھدا اللہ اکبر اللہ کوئی اس قرآن نو مولوی دی کتاب جنی بھی مقام نہیں دیندا کوئی اس کتاب نو قرآن نو اپنے فرقے ثابت کرن دی دلیل سمجھدا ہے کوئی قرآن نو شادی دے دین دلہن دے سر تو باران دا ایک ذریعہ سمجھدا ہے کوئی قرآن جڑا ہے قرآن نو کاروبار بنائی بیٹھا ہے کاغذات قرآن لکھ کے اللہ لو سیدھے سادی قوم دے گلیاں دے اندر پایا جاندا ہے وہ سیدھا سادہ بندہ باویں قرآن دیا تا گلے دے اندر لے کر کے جتھے مرضی پھردا رہے چاہے جناب باہر جاوے اندر جاوے چاہے واش روم جاوے قرآن دی آیتاں گلے دے نال لئی پھردا ہے ایک قرآن دی توہین نہیں تے کیا ہے اللہ اکبر اللہ کئی تے دے بدبخت لوگ نے اللہ قرآن دی آیتاں کاغذاں تے لکھ کر کے مجھاں دے تے گاواں دے تے بکریاں دے گلیاں تے سنگاں دے اندر پائی پھردے نے اللہ اکبر اے قرآن جڑا ہے زندیاں دی رہنمائی واسطے آیا سی اسی مردیاں دی بخشش دا ذریعہ سم ٹھیک ہے انہاں واسطے دعا کرنی چاہیے دیئے جنہاں نے پڑھیا انہوں فائدہ ہوئے گا لیکن اے تے نہیں نا پجڑا جناب ساری عمر زندہ ہے انہیں قرآن دی کدی الف نہیں پڑھی قرآن دا کدی ورکہ نہیں کھولیا جدو مرن لگے قرآن دے ورکے ہوتے کفن دے اندر پا دیتے جان اللہ اکبر اللہ تے قرآن دی آیتہ کفن تے لکھ کے پا دیتیاں جان اے قرآن دی سراسر توہین ہے اللہ مٹیاں دے تھلے قرآن جائے گا پھر فوت ہونے والا تسی گرنٹڈ بات نہیں کہہ سکتے کہ جنتی بندہ ہے ہو سکتا ہے کہ نپاک روح ہوئے او دے نال قرآن دی آیتہ لکھیاں جاندیاں نے کفن تے قرآن دی آیتہ لکھیاں جاون چادراں قرآن دی آیتہ والیاں پائیاں جاون جاؤ قبرستانہ دے اندر جا کر کے ویکھو اوتے تختیاں لگیاں نے قل هو اللہ احد لکھیا ملے گا چارے کل لکھے ملن گے درود پاک لکھیا ملے گا اس جناب تختیاں دے اوپر اللہ بڑے بڑے لوگاں نے ویکھیا اللہ جانور پیشاب کردے نظر آندے نے بکریاں پھردیاں کتے پھردے نظر آندے نے اے قرآن دی توہین ہے قرآن مرد
بندیاں دی بخشش واسطے نہیں آیا، قرآن زندہ دی رہنمائی واسطے آیا ہے۔ اسی دا مقصد ہی بدل دیتا ہے۔ اسی سمجھنے ہاں بس جناب جو جناب بکری بیمار ہو گئی، جناب گاں بیمار ہو گئی، لو جی قرآن لکھو تے دے گالے چھپا دیو، دے سنگ نال بن دیو۔ قرآن نو اسی اینا مقام دیتا ہے تاں تے اسی ذلیل ہو رہے ہیں۔ قرآن تیری میری رہنمائی واسطے آیا سی۔ اس قرآن نو اللہ نے پڑھن دا حکم دیتا ہے، انہوں سمجھن دا حکم دیتا ہے۔ افسوس بڑے کئی تے ایسے علماء نے قوم نو قرآن پاسے آن ہی دین دے، انہوں کدی ترجمے نال نہ پڑھیا جے، کیوں نہ پڑھیے؟ آکھا جی قرآن نو ترجمے نال پڑھن واسطے 12 علوم دا ہونا ضروری ہے، کتے لکھے ہے؟ 12 ایک جاہل بندہ آم ہو کہندہ 12 علم کتھو جناب مولوی صاحب سارا کچھ خرچہ میں دینا، تسی پڑھ دیو، تسی پڑھ کے بخش دیو۔ اللہ اکبر اللہ، قرآن نو اتنی معمولی کتاب نہ سمجھا جائے۔ ایک قرآن ہدایت دا ذریعہ اور سامان ہے، اس سے غور کیتا جائے۔ پہلی وحی نازل ہوئی نا جدو پہلی وحی تے پہلی وحی دے لفظ کی نے کسی نو یاد ہے؟ بول سکتے ہو کی لفظ نے؟ اقرا۔ اقرا دا معنی کی ہے؟ پڑھ۔ کی معنی ہے؟ اللہ نے اپنے محبوب نو آکھا پڑھ۔ تیتھی جناب بس مولوی تے سارا کچھ چھٹیا ہویا، مولوی پڑھے، مولوی تے کڑا بے اعتباری ہے۔ میں کئی ایسے ویکھنے اسی بھی جناب چھوٹے ہوندے مدرسیاں پڑھ دے رہے ہیں، ایک دن دے اندر قرآن پاک ختم کرنا جناب من کے لے کے سٹی جانے، ویکھیا ہن اتے نگران کوئی نہیں ویکھ رہا۔ 1000 مرتبہ جناب ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، ایت لاکھ مرتبہ پڑھنی ہے، کھجوراں دی گٹھلیاں پیاں نے۔ جدو ویکھیا نگران بابا نہیں ویکھ رہا، مٹھ پر کے سٹ دی، اسی اینی واری پڑھ لیا ہے۔ ایک قرآن دے نال دھوکا ہے، قرآن اس واسطے نہیں اتریا، قرآن رہنمائی لے کے آیا ہے۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب نو آکھیا اقرا، کی آکھیا ہے؟ بولو بولو کی آکھیا ہے؟ اقرا۔ اقرا دا معنی پڑھ، کی معنی ہے؟ پڑھو سونیا اللہ دا نام لے کے، اقرا بسم ربک الذی خلق، پہلی وحی۔ ہن دوجی وحی دے وال غور کریا جے، 3 وحیاں جڑی پہلیاں نازل ہوئیاں انہاں اندر اللہ نے کی حکم دیتا ہے؟ فرمایا اقرا سونیا پڑھو اللہ دا نام لے کے، آپ بھی پڑھو، لوگاں نو پڑھ کے سناؤ۔ ہن پہلی وحی غار دے اندر آئی، دوسری وحی آ رہی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ اپنے محبوب نو فرمان نے سونیا اے چادر اوڑ کے سون والو، یا ایوہ المزمل، اے دا ایک معنی یا ایوہ المزمل دا ایک معنی چادر اوڑ کے سونے والے، تے عربی لغت دے اندر زمیل مزمل جڑا زمیل دے وچوں لیا گیا ہے۔ زمیل آکھیا جاندہ دوست نو، کنو آکھیا جاندہ ہے؟ دوست نو، زمیل عربی لغت دے اندر۔ اللہ فرمان دینے سونیا یا ایوہ المزمل، معنی اے بنے گا، ایک معنی تے ہو گیا کہ چادر اوڑ کے سونے والے، جدو زمیل چو لوانگے دوست مانے تو لوانگے، او دا معنی اے بندہ یا ایوہ المزمل، اے سونیا قرآن دیا تا پڑھ دے جاؤ تے لوگانو اپنے دوست بنا دے جاؤ، اے مانا۔ ہن تیسرا مقام، تیسری سورت جڑی نازل ہوئی ہے، تیسری وحی، اللہ اکبر، اللہ فرمان نے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نکر فی الناقور۔ اللہ اے آیت اتری قرآن پاک دی، اللہ اکبر، اللہ پچھلی آیتان دے اندر واضح طور تے بھی آکیا، اللہ ورتل القرآن ترتیلا، قرآن پڑھ دے جاؤ ایستا ایستا پڑھونا۔ اس آیت دے اندر بھی آکیا یا ایوہ المدثر، اے چادر اوڑ کے سونے والے میرا محبوب پیغمبر،
قوم فانذر اٹھو تے قوم نو ڈراؤ قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے اللہ دے عذاباں تو ڈراؤ قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے انہاں لوگاں نو رہنمائی انہاں لوگاں دی رہنمائی کرونا اللہ اکبر اللہ اے یا ایھا المدثر دا ایک معنی ہے کہ چادر اوڑھ کے سونے والے دوسرا معنی کی بنے گا اگر باب تفاعل کیتا جائے دسر یدسر اللہ تدسر یتدسر تدسرن اے معنی کیتا جائے تے دے وچوں مدثر بندا ہے مدثر دا معنی چادر اوڑھ کے سونے والے اگر باب تفعیل دے نال کیتا جائے اللہ دسر یدسر مدثرن اللہ تدسیرن او مدثرن اگر اے معنی کیتا جائے تے اے دا معنی بندا ہے تدسیر کیا جاندا ہے کہ چڑیا نے اپنا گھونسلہ بنایا اللہ چڑیا جی میں ایک ایک تنکا کر کے تنکا کٹھا کر کے گھونسلہ بنا دیئے اللہ اپنے محبوب نو فرمان رہے یا ایھا المدثر سونیا قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے تنکیاں دی طرح انہاں نو ایک ایک کر کے کٹھیاں کر کے ایک جماعت بناو ایک تنظیم بناو ایک جناب پورا ایک دین بناونا اللہ اکبر انہاں تیناں صورتاں دے اندر اللہ نے قرآن دے پڑھن دا حکم دیتا ہے اللہ امت نو کیڑے پاسے لا چھڑے آئے قرآن پڑھن دی کوئی لوڑ نہیں بس جناب قرآن نو ویکھ دیتا جائے اللہ شادی ہوئے تے دلہن دے سر تو پھیر دیو دلہن دے ہاتھ دے اندر پکڑا دیو مڑ کے کمرے دی اچھی جگہ تے رکھ دیو کسے دا ہاتھ نہ پہنچے نہ کوئی ہاتھ لگائے تے نہ کوئی پڑھن والی جناب تکلیف تے زامت کرے اللہ اکبر اللہ آؤ لوگو میرے محبوب پیغمبر نے کس قدر قرآن واسطے تکلیفاں اٹھائیاں آقا علیہ السلام نے قرآن نو کس قدر بیان کیتا ہے آقا علیہ السلام نے اپنی دن رات دا فکر نہیں کیتا نبی پاک نے قرآن سنان واسطے قرآن سمجھان واسطے نبی پاک علیہ السلام نے اپنی جان تک دی پرواہ نہیں کیتی اپنے وقت دی بھی پرواہ نہیں کیتا نبی علیہ السلام نے سفر دی بھی پرواہ نہیں کیتی اللہ 95 کلومیٹر یا 80 میل بندا ہے سفر جیڑا ہے اللہ طائف دا سفر ہے نبی علیہ السلام انج پیدل چلے نے چلدیاں میرے محبوب پیغمبر دے پیراں اندر ورم پہ گئے نے آقا طائف دی وادی دے اندر آ گئے نے ہوتے آ کے نبی پاک نے پہلے 3 بندیاں نو ملیا بنی ثقیف دے 3 بندے نے انہاں چوں پہلے بندے نال ملاقات ہوئی ہے آقا علیہ السلام نے یہی گل کیتی ہے میری دعوت نو سن لو میں کی کہنا چاہنا میں کی پیغام لے کے آیا ماں انہاں جواب دیتا ہے جا کیڑیاں گلاں کردا پھردا ہے پہلا تانا اے ماریا ہے کہ کیا تو ہی ملیا سے اللہ نو نبی بنان واسطے اللہ اور کسی نو نبی نہیں بنا سکتا سی تو ہی ملیا سے معاذ اللہ نبی پاک نے فرمایا میری گل تے سنو دوجا کہندا ہے اخرج من بلدنا ساڈے شہر طائف وچوں باہر نکل جاؤ تیسرا کہندا ہے لا اکلمک جا تیرے نال گل نہیں کر دے خبردار جے کوئی گل بات کیتی ہے ایتھے میں رک کے گل کرنا چاہنا وا اخلاقیات وے چلو نئی گل مننی نہ منو نئی گل سننی تے نہ سنو کم از کم ایک بندہ اینا سفر پیدل کر کے آیا ہے انہوں پانی تے پوچھیا جائے او دی مہمان نوازی تے کیتی جائے انہوں کھانا وغیرہ تے کھلایا جائے بجائے اس دے کہ کھانا پوچھ دے پانی پوچھ دے انہاں ظالمہ نے تانے ہی نہیں مارے انہوں نے نوجوانوں نو کھڑا کیتا ہے ایک آواز لگائی ہے پورے طائف دے اندر انج جناب آواز پھیل گئی جی میں جنگل دے اندر آگ پھیل جان دی ہے او طائف والے ہو مکے تو ساڑھے معبوداں تے بتاں دا گستاخ چلے آئے انہوں پکڑ لو انہوں صحیح سلامت نہیں جان دینا انہوں نے پتھر مارنے شروع کر دیتے نے نبی علیہ السلام دے پیچھے پتھر مار دے پینے آقا علیہ السلام میلوں تک گئے میلوں تک مگر نبی پاک دے پتھر لے کے آئے نے اللہ اکبر اللہ حضرات توجہ کریا جے آج میں تواڈے سامنے امام مسجد ہاں
اس پنڈ دی کسے مسجد دا امام ہووے، اس جڑاں والے شہر دی کسے مسجد دا خطیب ہووے، اگر او دے سامنے ایک بندہ کہ کلا گربان پکڑ لوے، اینی بےزتی دا مسئلہ ہوندا ہے، ساری ساری رات نیند نہیں آندی، چین سکون ختم ہو جاندا ہے۔ میں صدقے قربان جاواں، او بھی تے امام سی، او بھی تے خطیب سی، اتنا وڈا میرے پیغمبر دا حوصلہ ہے۔ آقا علیہ السلام نو اتنے تانے مارے گئے نے، آقا نو اینے پتھر مارے گئے نے، آقا علیہ السلام نے کوئی پرواہ نہیں کی تھی۔ نبی پاک دا اتنا حوصلہ ہے، آقا علیہ السلام دا اتنا کھلا دل ہے، آقا دا اتنا کشادہ تے کھلا سینہ ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات توجہ کریا جے، حضرت موسیٰ نے اللہ نو آکھیا سی اللہ میرا سینہ کھول دے، میں انہاں دے سامنے تبلیغ کراں گا۔ تبلیغ واسطے فراخ دل دا ہونا ضروری ہے، تبلیغ کرن واسطے کھلے سینے ہونا ضروری ہے۔ نبی پاک علیہ السلام دا کیسا فراخ دل ہے، آقا نے آر محسوس نہیں کیتی۔ نبی پاک انہاں پتھراں دی بارشاں دے اندر قرآن دی آیتاں سنا دے نے، پتھراں دی بارشاں دے اندر قرآن سنائی جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ انہاں ظالماں نے نبی پاک دے پیراں دے نشانے بنا بنا کے پتھر مارے، آقا علیہ السلام زخمہ تو تنگ آ کے نیچے بیٹھ جاندے نے، اور نبی پاک نو پھر کھڑیاں کر لیندے نے، پھر پتھر مارنے شروع کر دیندے نے۔ حضرات جسم دا کیڑا او ایسا حصہ ہے جتو خون نہیں کر رہا، نبی پاک دا پورا جسم لہو لوہان ہے، آقا دے پیر بھی جناب جتیاں جڑی جتیاں دے اندر خون جم جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک نے اس موقع تے فرشتے آئے نے، آقا علیہ السلام کوئی عام مبلغ نہیں سن۔ نبی پاک فرماندے نے عائشہ میں انج کر کے جدوں باہر نکلیا واں میں کی ویکھنا واں، آسمان دے بدلاں نے میرے تے سایہ کیتا ہویا ہے تے بدلاں دے اندر فرشتے آئے نے۔ آندھنے سونیاں ساڑے نال ایک پہاڑاں والا فرشتہ موجود ہے، تسی کہو تے اے اس بستی نو اس طائف شہر نو انج جناب دو پتھراں دے درمیان پیس کر کے رکھ دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا نہیں نہیں اے نہیں مان دے تے انہاں دی اولاد منے گی۔ نبی پاک نے فوراً دعا والے ہاتھ چک لے، اللہم اہدی قومی انہم لا یعلمون، اللہ میری قوم نو میری قدر دا نہیں پتا، مولا انہاں تے عذاب نہ بھیجی، مولا انہاں دی ہدایت دا سامان کر دے، اللہ انہاں نو ہدایت دے دے۔ اللہ اکبر اللہ۔ ایک جناب میں پوسٹ پڑھ رہا سا، اے جدو واقعہ میں ایک پوسٹ دے اندر پڑھیا ہے، او دے اندر لکھیا سی کہ طائف دے وچوں ایک بندہ جناب تبلیغی جماعت والیاں دے نال آیا ہے، جدو اے ذکر ہویا ہے او جڑا بندہ عربی دے اندر کہن لگیا نبی پاک دے اس امت دے بڑے بڑے احسان موجود نے، ایک سب تو بڑا احسان ساڑھے طائف والیاں تے موجود ہے۔ اس دن نبی پاک بد دعا کر دین دے تے میں کتھوں ہونا سی، طائف تے تباہ برباد ہو گیا سی۔ اللہ دے پیغمبر دا کیڑا وڈا احسان ہے، بد دعا کرن دے بجائے الٹا ہدایت دیاں دعاواں کر کے گئے ہیں۔ رحمت کے جوں جس نے دریا بہائے، رحمت کے جوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ اللہ اکبر اللہ۔ اے قرآن میرے پیغمبر علیہ السلام نے تعلیم دیتی ہے، قرآن پاک نو پڑھیا جائے، قرآن نو سمجھا جائے۔ بیسیوں ایتاں ایسیاں قرآن دیاں مل دیاں نے جتے اللہ رب العالمین نے فرمایا افلا یتدبرون، کیا غور و فکر نہیں کر دے، افلا یتفکرون، کیا بوجھ تے سمجھ نہیں رکھ دے، افلا یشعرون، کیا عقل نہیں رکھ دے، افلا یاقلون، کیا سمجھ نہیں رکھ دے۔ کتنیاں ہی ایسیاں ایتاں نے اللہ
بار بار کہہ رہے ہیں غور کرو قرآن دے اندر کنا کچھ لکھیا ہے تہاڈی آخرت دا سامان قرآن دے اندر تہاڈی بھلائی دا سامان قرآن دے اندر نبیاں دا تعارف قرآن دے اندر آخرت دا ذکر قرآن دے اندر جنت دا ذکر قرآن دے اندر اللہ ہر عمل دا ذکر قرآن دے اندر اللہ اکبر اللہ او لوگو ایک میں عام جا خطیب تے مولویاں اللہ اکبر اے تو ایک بندہ اٹھے تے میرا تعارف کرواوے اے فلاں ابن فلاں اے فلاں مسجد دا خطیب ہے لوگاں نو سمجھن دے اندر ذرا مشکل ہوئے گی اگر میں اپنا تعارف آپ کرواواں لوگاں نو سمجھن دے اندر آسانی ہوئے گی اللہ اکبر اللہ اے قرآن ایسا ایک ذریعہ ہے اے دے اندر اللہ نے اپنا تعارف پیش کیتا ہے اللہ فرمانے نے بندے ہو میں تہاڈا رب ہاں تے تسی میرے بندے ہو کتنی ایسیا آیتاں قرآن دے اندر موجود نے بڑے بڑے مسائل پوچھے گئے نبی پاک علیہ السلام کو یسألونک عن الخمر یسألونک عن الیتامی کنیاں گلاں پوچھیاں گئیاں نبی پاک کو جو بھی سوال ہوندا تے اللہ رب العالمین وحی دے اندر آکھیا کر دے کل اے میرے محبوب کبو انہاں نو تعارف کرواؤ اس چیز دا تے واحد اللہ دا تعارف ایسا ہے اللہ رب العالمین نے ڈائریکٹ اپنا آپ تعارف کروایا ہے فرمایا اے میرے محبوب پیغمبر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ جدوں میرے بندے میرے بارے سوال کرن تسی ہونے تے کل نہیں آکھیا ڈائریکٹ اللہ فرما دینے فَإِنِّي قَرِيبٌ میں اپنے بندیاں دے قریباں تے کنہ قریباں اجیب دعوت الدائی اذا دان جدو کوئی پکارن والا ہجے دل دے اندر خیال پیدا کر دائے اے دے خیال نو اے دی سرگوشیاں نو نال والا انسان نہیں سن سکدا میں ستیں اسمانہ تو بعد عرش مولا تے بیٹھ کے دی دعاواں نو سندا ویاں اے دی گل دا جواب بھی دینا واں اس قرآن دے اندر اللہ دا تعارف موجود ہے اللہ اکبر اللہ لو آخری بات کریے تے گل ختم کریے اے قرآن جڑا ہے بڑے بڑے اوصاف اپنے اندر رکھ دائے ایک میں وصف بیان کردہ قرآن دا اللہ رب العالمین فرمان دینے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ سونیاں میں تانوں قرآن عظیم دیتا ہے قرآن کیڑا دیتا ہے بولو بولو قرآن کیڑا دیتا ہے قرآن دیتا ہے عظمت والا اللہ نے قرآن دے بارے فرمایا اور اگے فرمایا ایک اور مقام تے اے قرآن دے بارے آکھے عظیم عظمت والا ہن اللہ اپنے بارے فرما رہے نے وَلَا يَعُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ ایک قرآن بھی عظیم ہے قرآن بھی عظمت والا ہے تے قرآن نو نازل کرن والا رحمان بھی عظمت والا ہے ہن ایک قرآن بھی عظمت والا رحمان بھی عظمت والا تے اگے فرمایا فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ اللہ فرما دینے ایک قرآن بھی عظمت والا ہے اس قرآن نو بھیجن والا رحمان بھی عظمت والا ہے تے اس رحمان دا عرش بھی عظمت والا ہے رحمان دا عرش بھی عظمت والا ہے اللہ اکبر تے اگے اللہ ذوالجلال نے ایک اور مقام تے اپنے محبوب دے بارے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ اکبر اللہ ادا معنی انج بجے گا اللہ اکبر عظمت والے رب نے عظمت والے عرش تے بیٹھ کر کے عظمت والے نبی دے واسطے عظمت والا قرآن بھیجیا ہے قرآن بھی عظمت والا نبی بھی عظمت والا رحمان بھی عظمت والا رحمان دا عرش بھی عظمت والا حضرات قرآن دا ایک وصف ہے قرآن خود بھی عظمت والا ہے
تے جڑا بندہ قرآن دے نزدیک آ جاندا ہے جہدا تعلق قرآن دے نال جڑ جاندا ہے اللہ اونوں بھی عظمت والا بنا چھڑ دے نے تسی کہو گے دلیل کی ہے بکریاں دے چران والے آئے سن اونٹاں دے چران والے آئے سن عرب دے بدو سن قرآن دے نال تعلق جڑ گیا ہے اللہ نے زمین دیاں خلافتاں دے چھڑیاں نے آیات ابو بکر سی قرآن نال تعلق جڑ گیا صدیق بن گیا آیات عمر سی قرآن نال تعلق جڑ گیا فاروق بن گیا آیات عثمان سی قرآن نال تعلق جڑ گیا ذوالنورین بن گیا آیات علی سی قرآن نال تعلق جڑ گیا تے حیدر قرار بن گیا آیات ابو ہریرہ سی قرآن نال تعلق جڑیا تے حافظ حدیث بن گیا آیات عبیدہ بن جراح سی قرآن نال تعلق جڑ گیا امین امت بن گیا آیات امیر معاویہ سی قرآن نال تعلق جڑ گیا کاتب وحی بن گیا آیات عبداللہ بن عباس سی قرآن نال تعلق جڑ گیا تے مفسر قرآن بن گیا آیات عبداللہ بن مسعود سی قرآن نال تعلق جڑ گیا تے قاری قرآن بن گیا آیات کالے رنگ دا بلال سی قرآن نال تعلق جڑ گیا ہے چل دا زمین تے دے قدماں دی آواز اللہ جنت دے اندر سنا دین دے نے قرآن نال تعلق جوڑ لو جنہ دا تعلق قرآن نال جڑ گیا اللہ نے عزتاں دے نال نوازیا ہے اللہ اکبر اللہ امام ذہبی نے تاریخ اسلام دے اندر ایک چھوٹا جا واقعہ تے مثال پیش کیتی ہے آندے نے عبداللہ بن مبارک ایک شہر دے اندر آئے اس شہر دے اندر نا خلیفہ ہارون رشید دی بیوی ملکہ زبیدہ رہندی سی وہ شہر والے سارے عبداللہ بن مبارک دا استقبال کرن واسطے گئے ملکہ زبیدہ نے پوچھیا کہ اے اج کون آیا ہے سارا شہر دیوانے وانگو جا کے استقبال کر رہی ہے تے انہوں نے آکھیا گیا دسیا گیا کہ قرآن تے حدیث دا عالم عبداللہ بن مبارک آ رہا ہے لوگ او دے استقبال واسطے جا رہے ہیں عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ تے اتھو ملکہ زبیدہ پتہ کی کہندی ہے آندی ہے ساڑی حکومت اصل حکمران تے ہے نے ساڑی حکومت لوگاں دے جسماں تے ہے پر اینا قرآن دے عالماں دی حکومت لوگاں دے دلاں تے ہے سبحان اللہ اللہ انج عزتاں دیا کر دے سارا شہر استقبال کر رہا ہے خلیفہ مامون دے بیٹے قرآن دی تعلیم حاصل کر رہے نے استاد نو کوئی کام پہ گیا اٹھ کر کے جان لگ گیا دو میں خلیفہ مامون دے شہزادے دوڑے جتیاں سیدھیاں کرن واسطے استاد دی جتیاں سیدھی کریے ایک کہندا میں جتی سیدھی کرانگا دوسرا کہندا میں سیدھی کرانگا الغرض ایک نے جتی سیدھی کیتی تے گل دربار چ پہنچ گئی خلیفہ مامون نے آکھیا گیا تواڈے شہزادیاں نے اج ایک عام مولوی دی انج جناب عزت کیتی ہے تے اندر ساڑی توہین ہے خلیفہ مامون کہنے لگا نہیں اے توہین نہیں اصل عزت اونا دی ہے ساڑی عزت نہیں ہے او جڑے جتیاں چوک کے رکھن والے سن او غلام سن تے جدی جتی رکھی گئی ہے او بادشاہ سی سبحان اللہ ایک عالم بھی اس طرح عزت ہویا کر دیئے سچ آکھا میرے پیغمبر نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہا آخرین اللہ اس کتاب دے ذریعے قوماں نو عزت بھی دیندا ہے اس کتاب تو منہ پھیرن والیاں قوماں نو ذلیل بھی کردا ہے اللہ اکبر اللہ آئیے اپنا قرآن دے نال تعلق جوڑ لیجئے انشاءاللہ وقت دور نہیں اللہ دنیا دے اندر بھی عزت دے گا آخرت دے اندر بھی عزت دے گا قرآن نو صرف ناظرانہ نہ پڑھیا جائے قرآن نو بمانے پڑھیا جائے ترجمے تفسیر دے نال پڑھیا جائے پھر قرآن انج تاثیر پیدا کر رہا ہے جی میں اللہ اپنے بندے نال گلاں کردا ہے اللہ کول دعا ہے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین